محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ دعوت سخن گا مقرر شان خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب خطیب آپ فیصل آباد اپنے مخصوص انداز دے اندر خطاب فرماندے نے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ جنہ دا ایمان ہے کہ رب منگن والے انو عطا کر دے، بن مگیاں بھی عطا کر دے، گڈ کے کہہ دے سبحان اللہ۔ اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے۔ دن چڑھ دیں آجی میں تارے چھپ جاندے نے، دن چڑھ دیں آجی میں تارے چھپ جاندے نے، غم زندگی چوں او دے ایویں مک جاندے نے، جیڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی
کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی او دے ویڑے کدی غربت نہیں آ سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی او دے گھر کدی غربت نہیں آ سکدی جنوں سونا اللہ خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زی وقار معزز سامعین و سامعات میں دعا گو ہاں جن احباب نے اڑ دے پروگرام نو ترتیب دیتا جن احباب نے معاونت فرمائی احباب جماعت معاونین انتظامیہ بھائی محمد شمس صاحب اور دیگر احباب اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اللہ تعالیٰ دے انسان تے بے شمار احسانات اور انعامات نے توجہ میری طرف رکھنا زیادہ لمبی چوڑی میں گفتگو نہیں کرنی انشاءاللہ ایک سبق سنانا ہے جس سمجھ دندر آ گیا میری تیری نجات واسطے کافی رحمت کائنات علیہ السلام دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرما کے اس امت دی رہنمائی فرمائی اور کائنات دے رب دے اپنے بندیاں تے بے شمار احسانات نے اللہ تعالیٰ نے زمین نو فرش بنایا آسمان نو چھت بنایا زمین نو آسمان نو بنان تو بعد اللہ تعالیٰ نے آسمان تے سورج نو چمکایا چاند نو چاندنی عطا کیتی ستاریاں نو روشنی عطا کیتی زمین و آسمان دا نظام بنایا اور بڑیاں بڑیاں مخلوقات نو پیدا فرمایا اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر جتنیاں بھی مخلوقاں پیدا کیتیاں سب تو افضل اللہ نے انسان نو بنائے تمام مخلوقات تو افضل کون ہیں بولو جڑے ماشاءاللہ انسان بیٹھے نے بول کے اپنی موجودگی دا ثبوت دیو ساریاں مخلوقات تو افضل مخلوق کیڑی ہے انسان حضرات اے بھی میرے رب تعالیٰ دا انعام ہے کہ اس کائنات دے رب نے مینوں تینوں بے شمار نعمتاں عطا کیتیاں زیادہ دور جان دی ضرورت کوئی نہیں جس جگہ تے بیٹھیں کرسی تے بیٹھیں نیچے بیٹھیں کسی بھی مقام تے تشریف فرماؤ اپنے 5-6 فٹ دے جسم وال نظر دوڑاؤ اللہ تعالیٰ نے 360 جوڑ بنائے اور انہ جوڑاں دی رب نے جویں سیٹنگ اور پیکنگ کیتی ہے کائنات دے اندر انج کوئی جوڑ سکدا نہیں ایک جوڑ بھی ٹوٹ ڈائے خراب ہو جائے کائنات دے سرجن مل کے انج نہیں جوڑ سکدے جویں میرے رب نے جوڑے نے رات اللہ دیاں بڑیاں نعمتاں نے اس قدر نعمتاں فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اسی گن نہیں سکدے اور فرمایا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا فرمایا انسان جتنے بھی نہیں سارے لکھن بہ جان درختاں دیاں کلمہ بن جان سمندر دے پانی دی سیاہی بن جائے انسان لکھ دے مک سکدے نے کلمہ لکھ دیاں ٹوٹ سکدیاں نے
سیاہیاں لکھ دیاں ختم ہو سکدیاں نہیں، لیکن میرے رب دے انعام مک سکدے نہیں۔ حضرات میں زیادہ اللہ دے انعامات دا تذکرہ نہیں کرنا چاہتا، مختصر وقت دے اندر اللہ دے صرف 3 انعام اور جڑے بہت بڑے انعام نے انہاں دا تذکرہ کر کے میں تو صحباب کو اجازت چاہواں گا۔ پہلا انعام جدہ تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین۔ اللہ ترجمہ سماعت فرمانا، ایمان تازہ کر دیا جانا، اللہ ہی مشکل کشا، کان پرنس دندران والے دوستا، محبت پیار نال قرآن پاک دی آیا مبارکہ دا ترجمہ اللہ رب دا پہلا انعام ہے۔ اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِن سُلَالَةٍ مِّن طِينٍ، اسا انسان نو مٹی دندروں پیدا کیتا ہے۔ اس مراد دے تو مراد حضرت آدم علیہ السلام نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین، فرمایا انسان تیری پیدائش دی سبب ہے، تیری پیدائش دا سبب ہے ایک پانی دا قطرہ۔ اللہ اکبر، آج جوان ہو کر کے تو رب نو بھول گیا ہے، آج جوانی دے اندر قدم رکھے شراباں پین لگیے، آج جوانی دے اندر قدم رکھے فلموں تے ڈرامیاں دا شوقین بن گئے، آج جوان ہو گئے ماں باپ دا نافرمان بن گئے، آج جوان ہو گئے سودی کاروبار کرنا شروع کر دیتے، آج جوان ہو گئے رب دے دروازے تو علاوہ غیراں دے در تے جا کر کے جھکن لگیے، آج جوان ہو گئے رب دا بوا چھڑ کے غیراں دا نام لین لگیے۔ اللہ فرماتے نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین، انسان اساں تینوں ایک نطفے تو پیدا کیتا ہے اور ایک مقام تے اللہ تعالیٰ فرماتے نے حَلَ أَتَى عَلَى الْإِنسَانِ حِینٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْکُورًا إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِیرًا۔ را محبت نال کو سبحان اللہ۔ انسانیت دی عظمت دے اندر اللہ دا قرآن اور کائنات دا رب انسان نو دی اوقات یاد کرامدا پیا ہے۔ آج انسان اپنی اوقات بھول گیا، قبر نو بھی بھول گیا، میدان محشر بھی بھول گیا، پیدا کرن والے رب نو بھی بھول گیا۔ انسان جدوں تک انسان رہندا ہے اللہ دی قسمیں اپنے رب رحمان نو نہیں بھولدا، جنی دیر تک انسان دے اندر انسانیت ہے کائنات دے رب دا دروازہ چھڑ کے نہیں جاندا۔ اللہ فرماتے ہیں یاد کر انسان جدوں تیرا ذکر ہی کوئی نہیں، جدوں تیرا وجود ہی کوئی نہیں سی، اساں تینوں ایک نطفے تو پیدا کیتا۔ اللہ اکبر لگے اللہ فرماتے ہیں ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین۔
اللہ اکبر فرمایا اساں نطفے تو لوتھڑا بنایا لوتھڑے تو گوشت بنایا پھر ہڈیاں بنائیاں پھر ہڈیاں تے گوشت چڑھایا ادھر میرے ول توجہ کرنا اللہ فرماندے نے ڈھانچہ بن گیا پھر جتے ہاتھ سونے لگ دے سنے اوتے ہاتھ سجا دیتے جتے پیر سونے لگ دے سنے اوتے پیر لگا دیتے جتے کان سونے لگ دے سنے اوتے کان لگا دیتے جتے گھونٹ سونے لگ دے سنے اوتے گھونٹ لگا دیتے ایڈے سونے گھونٹ بن گئے نے کہندا پھر دے اللہ لی تیرے بلاں دی تے ایسی ٹیسی بلاں دی اللہ اکبر جتے اکھاں سونیاں لگ دیاں سنے اوتے اکھاں سجا دیتیاں اکھاں ویکھ کر کے آئینہ ویکھ کر کے شیشہ ویکھ کر کے اپنے آپ دن گلاں کردا پے کہندا میرے ورگیاں کسے دیاں اکھاں کوئی نہیں ایڈیاں سونیاں اکھاں اللہ اکبر کتے اپنے ہونٹاں تے ناز کردا پے کتے اپنی اکھاں تے ناز کردا پے کتے اپنے نوز تے ناز کردا پے کتے اپنی پیشانی تے ناز کردا پے کتے اپنے رخساراں تے ناز کردا پے اللہ فرماندے نے جتے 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 جڑی چیز پھب دی سی سڈ دی سی جچ دی سی اوتھے لگا دیتی فاتا بارک اللہ احسن الخالقین اللہ اکبر فرمایا سونیا اے تیرا ایڈا سونا چہرہ ایڈی سونی شکل ایڈی پیاری صورت بنان والا کون ہے ایڈی سونی صورت بنان والا کون ہے ایڈی سونی شکل بنان والا کون ہے اللہ اکبر انسان مکمل ہو گیا 9 ماہ اپنی ماں دے بطن دے اندر گزارن تو بعد ہن دنیا تے آ گیا ہے اللہ اکبر ماں کہندی ہے میرا پتر کیڈا سونا ہے باپ کہندا ہے میرا لال کیڈا سونا ہے دادا دادی کہندے نے ساڈا پوتا کیڈا سونا ہے چاچے تے پھپھیاں کہندے نے ساڈا بھتیجا کیڈا سونا ہے نانا نانی کہندے نے ساڈا نواسا کیڈا سونا ہے ماموں تے خالہ کہندیاں نے ساڈا بھانجا کیڈا سونا ہے آسماناں تو آداندی ہے او میرے بندے نو سونا کہن والیو ماں تے اپنے بیٹے نو سونا کہندی ہے باپ تے اپنے پتر نو سونا کہندے رشتہ دار تے اپنے جناب رشتہ دار نو سونا کہندے نے میں آسماناں تے بیٹھ کر کے کہنا والتین والزیتون وطور سینین وغاز البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرماندے نے میں قسم چک کے کہندا پیا میں انسان نو سونا بنائے میں انسان نو پیارا بنائے میں انسان نو بڑا اعلیٰ بنائے میں انسان نو بڑا افضل بنائے رب نے افضل بنایا انسان بنا کر کے رب نے جناب انسان نو بنایا تے کس واسطے بنایا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا سی جنات تے انساناں دی تخلیق کیتی اپنی عبادت واسطے اللہ اکبر اور رب نے مینوں تینوں پیدا کیتا اپنی عبادت واسطے دن دے اندر 24 گھنٹے عطا کیتے 24 گھنٹیاں دے اندر 1.5 گھنٹہ صرف نماز واسطے باقی 22 گھنٹے دنیا واسطے پر انسان 24 گھنٹیاں دن 1.5 گھنٹہ بھی اپنے رب واسطے نہیں نکال سکدا اللہ اکبر رب نے مینوں تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے پر انسان کتے اپنے ہاتھ دے اندر لال رنگ دا دھاگا بن کے رب دیاں نافرمانیاں کردا پیا ہے کتے اپنے گلے دے اندر توید لٹکا کر کے رب دیاں نافرمانیاں کردا پے کتے اپنی انگوٹھی دے اندر پتھر جناب جڑوا کر کے کہندے پتھر میرے نفع نقصان دا مالک ہے اللہ دا دل دکھاندا پیا ہے کتے اپنے ہاتھ دے اندر کڑا پا کے کسے بزرگ وال نسبت کر کے کہندے اس کڑے دی فلاں بزرگاں وال نسبت ہے جس دن دا میں پائے خیراں ہو گیاں نے خوشیاں آ گیاں نے غم ٹل گئے نے او انسان
انسان بنے پیدا بھی انہیں کیتے تے مشکلاں بھی گل کرن والا کون ہے اللہ اکبر اللہ پیدا کرنے والا بھی ہوئے ایک میں نوں پیار تے محبت نے ایک بات دا جواب دینا جڑا انسان جس چیز دی تخلیق کر دے انہوں پتہ گندے کتھوں کیڑی چیز دی ضرورت پیدا ہونی ہے کتھوں کیڑی چیز دی ضرورت پوری ہونی ہے انسان نو رب نے پیدا کیتے تے ضرورتاں بھی کون پوریاں کرے گا اللہ پوریاں کرے گا نہ غیراں دے در تے جایا کر رب دے دروازے تے آیا کرے رب دا احسان ہے اللہ تعالی نے مینوں تینوں انسان بنائے رب ڈنگر بنا دیندا رب جانور بنا دیندا رب بھیڈاں بنا دیندا رب بکریاں بنا دیندا رب مجھاں بنا دیندا اونوں کون پوچھن والا سی رب دا احسان ہے کہ رب نے مینوں تینوں انسان بنائے اس واسطے انسان بن جا رب دا بندہ بن جا بندیاں تو نہ ڈریا کر رب دا بندہ بن جا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر ہر وقت کدا نام لینا چاہی دے اوے گج کے دوویں ہاتھ چوکے کو کدا نام لینا چاہی دے اللہ دا رب دا بندہ بن جا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ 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 گونج پہ جائے اللہ دی توحید دے ترانے دی پاک نبی دا اے فرمانے اللہ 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 کریا کرے تو فانی او باقی بندیا تو خاکی او اللہ وحدہ لا شریک کے مولا او یکتا او کلائے اس دادارے چھڑ کے بندیا غیران دے نہ وڑیا کرے پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کرے پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کرے اللہ دا قرآن کی اعلان کرے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين اللہ اکبر اللہ حضرات میرے رب دا انعام ہے اللہ تعالیٰ نے سانو انسان بنائے انسانیت دا تقاضے عبادت رب دی کیتی جائے سجدہ رب نو کیتا جائے حاجت روا رب نو منیا جائے مشکل کشا رب نو منیا جائے داتا رب نو منیا جائے دستگیر رب نو منیا جائے علا کل شیء قدیر رب نو منیا جائے وہ جڑا رب دا دروازہ چھڑ کے در در تے جام دے انسان کہلان دا حقدار نہیں اللہ فرماندے نے اولئک کالانعام بل ہم اضل اے انسان نہیں اے تے جانوراں نالوں بھی پیڑے اے تے ڈنگراں نالوں بھی پیڑے اللہ اکبر اللہ انسانیت دا تقاضا عبادت کیدی عبادت کی دی اللہ دی کیونکہ رب نے ساڑھے تے انعام کیتا ہے رب نے سانو انسان بڑھایا اور دوسرا انعام میرے رب دا توجہ کرنا حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایڈا سونا پیارا نام ہے تے پھر نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھو مرضی تہاڈی ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ تسی 9 بڑے بھی درود پاک پڑھے آؤ 9:30 بجے بھی درود پاک پڑھے آؤ 10 بجے بھی درود پاک پڑھے آؤ 11 بجے بھی درود پاک پڑھے آؤ تے 12 بجن والے نے ہن بھی درود پاک پڑھ کے وکھاؤ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک باری چالا ہے نبی پاک دی ذات پاک تے درود پاک دی حبیب کبریا جناب محمد آکے گلی ماں ہویا کمالے آکے گلی ماں ہویا کمالے آکے گلی ماں ہویا کمالے وہ جدہ ملی کوئی نہیں او ملی علالے آکھے گلی ماں ہویا کمالے او جدہ ملی کوئی نہیں او ملی علالے جیڑا سب تو سوگنے انہوں لے کے آئیاں آکھیں گلی ماں حضرت گلی ماں پتہ کی فرماندیاں نے حسدات قمدی سجری سویرے حسدات گندی سجری سویرے حسدات گندی سجری سویرے اتے خیر ہووے جتھے رکھ دا پیرے اتے خیر ہووے جتھے رکھ دا پیرے کیوں جیڑا سب تو سوگنے انہوں لے کے آئیاں آکھیں گلی ماں ہویا کمالے وہ جدہ ملی کوئی نہیں او ملی علالے آنکھیں گلی ماں اور اللہ دی قسم میں دعوے نال کہنا واؤ آج جڑا میں جملہ کہنے والا جدوں دا جلسہ شروع ہویا خودوں تو ہون تک جن احباب تشریف فرما نے جملہ سن کے انشاءاللہ سب دیاں تھکاوٹاں دور ہو جان گیا حضرت گلی ماں پتہ کی فرمان دیاں نے اس وچ تے سکیاں وچے اس وچ تے سکیاں وچے کدی ونڈ نہیں کیتی سبحان اللہ اس وچ تے سکیاں وچے کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچے کدی ونڈ نہیں کیتی اینو سونے لگیاں کدی کنڈ نہیں کیتی اینو سونے لگیاں کدی کنڈ نہیں کیتی کیوں جیڑا سب تو سوگنے انہوں لے کے آئیاں آنکھیں گلی ماں ہویا کمالے او جدہ ملی کوئی نہیں او ملی علالے آنکھیں گلی ماں اور حضرت گلی ماں پتہ کی فرماریاں نے سکھ دینوں مینوں رب ملائے سکھ دینوں مینوں رب ملائے انہوں لکھ لکھ سلاماں جسمان جائے انہوں لکھ لکھ سلام جسمان جائے کیوں جیڑا سب تو سوگنے انہوں لے کے آئیاں آنکھیں گلی ماں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک پہ اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا دوسرا انعام میرے رب داؤ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرن دا حق تے اس حالت دے اندر تانوں موت آئے کہ تسی مسلمان ہو کر کے مرو اللہ کو اکبر اے آیا مبارکہ دس دیے ساری زندگی اسلام دے اندر گزارنی چاہیے مسلمان بن کے ساری زندگی گزارنی چاہیے رب دا انعام ہے رب نے سانو انسان بنائے کائنات دے لوگوں دنیا تے انسان بڑے
بڑے نے، یہودی بھی انسان نے، عیسائی بھی انسان نے، سکھ بھی انسان نے، ہندو بھی انسان نے، مجوسی بھی انسان نے، لیکن رب دا ساڈے تے انعام ہے، رب نے سانو انسان بھی بنائے تے مسلمان بھی بنائے۔ اللہ کو اکبر اللہ۔ اور مسلمان ہونا کتنے بڑے عذاب دی بات ہے۔ اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام تخت مصر تے بیٹھے نے تے رب دے کولوں دعا کردے نے توفانی مسلماں وعلیکنی بالصالحین۔ اے کائنات دے ربا، میں تیرا پیغمبر تخت مصر تے بیٹھ کے دعا کرنا، اللہ مینوں موت آئے تے اسلام دی حالت دے اندر آئے۔ رب دے پیغمبر نے پیغام دیتے، بندہ چاہے جتنا مردی اچھے مرتبے تے چلا دے، اسلام نہیں چھڑنا چاہیے۔ اللہ کو اکبر اللہ۔ بندہ چیئرمین بن جائے، بندہ ایم پی اے بن جائے، بندہ ایم این اے بن جائے، بندہ وزیر بن جائے، وزیر اعلیٰ بن جائے، وزیر اعظم بن جائے، اسلام چھڑنا چاہیے۔ بولو اسلام چھڑنا چاہیے۔ اللہ چنگی نوکری مل جائے، لوگ اسلام نو بھول جاندے نے، چنگی ملازمت مل جائے، لوگ اسلام نو بھول جاندے نے، کاروبار چل پے وہ لوگ مسلمانی بھول جاندے نے۔ نہیں، مسلمان بنو، مسلمان اللہ نے بنائے تے ساڈے تے بہت بڑا انعام ہے۔ اور مسلمان کنڈ دا بننے، صبح دا بننے، دوپہر دا بننے، شام دا بننے، دن دا بننے، رات دا بننے، نانا اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ۔ اے کائنات دے لوگو، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جو، پورے تے پورے اسلام دے اندر پورے دے پورے اسی مسیتے ہونے ہاں تے مسلمان ہونے ہاں تے بازار دے اندر ہونے ہاں تے ساڈا طریقہ کار ہندوؤں والا ہوندا ہے۔ اسی مسجد دے اندر ہونے ہاں، مسلمان ہونے ہاں، اللہ گھر دے اندر جا کے ساڈا طریقہ کار بدل جاندے۔ اسی جلسہ سننا آئیے، درس سننا آئیے، تقریر سننا آئیے، خطبہ جمعہ سننے واسطے آئیے، مسلمان بڑھ کے آنے ہاں، جدوں بازاراں دے اندر چلے جانے ہاں، سودی کاروبار کرنے ہاں، رشوت اسی لینے ہاں، دھوکھا اسی کرنے ہاں، فراڈ اسی کرنے ہاں، جھوٹ اسی بولنے ہاں۔ اللہ نبی پاک علیہ السلام نے بھی فرمایا، رب دا بھی قرآن کہندے اسلام دے اندر داخل ہو تے پورے داخل ہو۔ این کر کے بازار دے اندر بندہ جاندہ ہوئے ویک کے پتہ چل دے مسلمان جاندہ پہ، پر کی کریے اللہ کو اکبر لاسی مسلمانہ لام دے نل لیبل لگا لیا مسلمانی دا، ایک پاسے ہندو ہے، ایک پاسے عیسائی ہے، سکھ ہے، مجوسی ہے، یہودی ہے، اللہ مجوسی ہے، ایک پاسے مسلمان ہے، دو میں کٹھے بیٹھے نے، بندہ چھیتی پہچان نہیں سکدا یہودی کیڑے مسلمان کیڑے پتہ چل دا۔ یہودی بھی کلین شیپ ہے، مسلمان بھی ہے، یہودی بھی بے نمازی ہے تے مسلمان بھی، او بولو یار، مسلمان بھی بے نماز ہے۔ اللہ کو اکبر اللہ، رب دا انعام ہے، رب نے انسان بنایا، مسلمان بنایا۔ آخری گل کراں، اپنی بات اختتام لے کے جاواں، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دے لوگو، میں مومنہ تے احسان فرمایا اپنا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم لوگاں والمبعوث فرمایا۔ کائنات دے لوگو، میرے رب دا انعام ہے، اللہ تعالیٰ انسانوں انسان بنایا، پھر مسلمان بنایا۔ انسان ہونا بھی عذاب دی بات ہے، مسلمان ہونا بھی عذاب دی بات ہے، لیکن پیدا کرنے والے رب دی قسمیں سب تو بڑے عذاب دی بات ہے۔ بندہ انسان بھی گئے، مسلمان بھی گئے تے محمد پاک دا غلام بھی گئے۔
اللہ کو اکبر اللہ میں قربان جاواں یہ رب دا انعام ہے اللہ نے سانو نبی پاک دا غلام بنائے تے میرے پیغمبر دا غلام ہونا کتنے بڑے اعزاز دی بات ہے ایک مثال دے کے گل ختم کرنا چاہنا اللہ دی قسم جنوں نبی پاک دی غلامی مل گئی انہیں دنیا دیاں دولتاں نو ٹھڈے مار دیتے انہیں دنیا دیاں شائیاں نو ٹھکرا دیتا جنوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں غلامیاں مل گیاں انہاں بادشاہتاں چھڑ دیتیاں نہیں تے حضرت سلمان نو پوچھ کے ویکھ لے حضرت صہیب نو پوچھ کے ویکھ لے حضرت بلال نو پوچھ کے ویکھ لے جنہاں میرے پیغمبر دی غلامی دے اندر آ کر کے سب کچھ قربان کر دیتا اللہ کیونکہ انہاں صحاب دا یقین ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی دے اندر آ گیا اونوں کائنات دے خزانے مل گئے نے ادھر میرے وال ویکھنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شادی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی نا حضرت خدیجہ نے میرے پیغمبر نو ایک غلام دیتے بطور تحفہ جنہ دا نام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ اوے پسرور دے علاقے دے کلے والی دے عباسیہ اللہ دی قسم میری پوری تقریر تے توجہ نہیں کیتی تے کوئی گل نہیں آخری چند منٹاں تے توجہ کرنا پوری تقریر دا نچوڑ بیان کرنا چاہنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے کر کے حضرت خدیجہ نے میرے پیغمبر نو بطور تحفہ غلام دیتا زید بن حارثہ ادھر حضرت زید دے والدین نو پتہ چلے آؤ ساڈا بیٹا زید غلامی دے اندر ہے نبی پاک دی غلامی دے اندر ہے حضرت زید دے والد حضرت زید دے ابو چل دے مکہ المکرمہ دے اندر آئے نا میرے پیغمبر علیہ السلام نو آ کر کے کہندے نے سونیا ساڈا بیٹا زید تواڈی غلامی دے اندر ہے ساڈا بیٹا سانو واپس کر دیو جننے پیسے لینے نے لے لو میرے پیغمبر فرماتے نے مینوں پیسیاں دی لوڑ کوئی نہیں مینوں درم و دینار دی لوڑ کوئی نہیں زید نو بلا لینے زید تواڈے نال جانا پسند کرے تے مینوں کوئی اعتراض نہیں اللہ میرے پیغمبر نے حضرت زید نو بلایا اوے کلے والی دی عباسیہ اردا گرد تو آن والے ساتھیا پسرور دے علاقے دے اندر رہن والیا اللہ دی قسم اج اساں فیصلہ کر کے جانے غلامی کیویں دی ہونی چاہیے پیار کیویں دا ہونا چاہیے محبت کیویں دی ہونی چاہیے عقیدت کیویں دی ہونی چاہیے احترام کیویں دا ہونا چاہیے غلامی گئے تے کنڈ دی گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت زید نو بلایا آپ فرماتے نے زید ویندا پہ کون آ کر کے بیٹھے نے حضرت زید کہندے نے سونیا ایک میرے ابو جان نے ایک میرے چچا جان نے آج مدتاں دے بعد اپنے ابو دیاں زیارتاں ہوئیاں آج مدتاں دے بعد اپنے چاچو دیاں زیارتاں ہوئیاں میرے پیغمبر فرماتے نے زید تیرے چچا تیرے ابو تنو لین واسطے آئے نے اللہ قدر تے زید دیاں کھنڈل پیاں اینے کر کے کدی چچے دا چہرہ ویندے نے کدی اپنے ابو دا چہرہ ویندے نے تے کدی میرے پیغمبر وال ویکھ دے پینے ادھر میرے ول توجہ کرنا پسروریا حضرت زید بول کر کے کہندے نے سونیاں زید تواڈیاں جدائیاں برداشت نہیں کر سکدا چچا کے بڑیے حضرت زید دا بازو پکڑ کر کے الگ جا کر کے کہن گیا زید تینوں پتہ نہیں ایک پاسے ساڈیاں کوٹھیاں بنگلے جائیداداں بینک بیلنس تے دوسرے پاسے تیرا باپ تیری جدائی جندر رو رو کر کے پاگل ہو گئی ہے تے تیری ماں دا حالت بن چکی ہے دروازہ گل دے ہوا دیکھو جھونکے دل وی دروازہ گل گل دے نال تے تیری ماں کہندی ہے کہ تے میرا زید تے نہیں آ گیا اتنی بے تاب بے قرار ہے تیری ماں تیرے ملنے واسطے تو اپنی ماں دی محبت چھڑ کے اپنے ابو دی محبت چھڑ کے اپنے چچے دی محبت چھڑ کے اپنیاں کوٹھیاں بنگلے جائیداداں بینک بیلنس چھڑ کے محمد دی غلامی قبول کردا پے اللہ دی قسم قدر تے صاحب دیاں کھنچواں سجاری نے روندے پینے تے فرماندے پینے چچا جی او مزہ دنیا دیاں بادشاہتاں دے اندر نہیں جڑا مزہ محمد دی غلامی دے اندر ہے
اللہ کو اکبر میں انج لگ دے غدر تے زیاد کہندے کون گے جسے مل گے آگے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گے جسے مل گے آگے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گے بھلا کیا کرے گا وہ عیش و عشرت بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جیسے کو ٹھکانہ ملا گئے جسے مل گے آگے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گے اذان کہے جا نمازیں پڑھے جا اذان کہے جا نمازیں پڑھے جا شب روز سجدوں پہ سجدے کیے جا اذان اسی کی نماز اسی کی اذان اسی کی نماز اسی کی محمد کا جسی کو یارانہ ملا گئے بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جسی کو ٹھکانہ ملا گئے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اکبر اللہ جنوں میرے پیغمبر دی غلامی مل گئی انہوں کائنات دے تخت مل گئے انہوں کائنات دیاں دولتاں مل گیاں انہوں کائنات دیاں شاہیاں مل گیاں میرے رب دا انعام ہے کہ رب نے سانو انسان بنائے مسلمان بنائے محمد پاک دا غلام بنائے اور نبی پاک دا غلام ہوئے جڑا میرے پیغمبر دے نقش قدم تے چل دے آپ دی سنت دے مطابق زندگی گزار دے میرے پیغمبر دا غلام ہوئے جڑا کلے والے دی بازار دے اندر ٹڑیا جان دے ویک کر کے لوگ کہندے نے محمد عربی دا غلام جاری ہے سونے نبی دا پروانہ جاری ہے سونے نبی دا پروانہ تے دیوانہ جاری ہے اور کائنات دے لوگو اللہ دی قسمیں اے میرے پیغمبر علیہ السلام دا غلام ہونا میرے پیغمبر علیہ السلام دا امتی ہونا اتنے بڑے اعزاز دی بات ہے مفتی صاحب دا حکم ایک اور حدیث بیان کر کے اپنی بات ختم کر لگا اے حدیث سن کے انشاءاللہ تیرا سر فخر نال بلند ہوئے گا صحیح مسلم دی روایت ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام شام دے علاقے جمدر مسجد دے منار تے اترن کے 2-3 منٹاں دے اندر گل مکان لگا میرے پیغمبر مسجد دے منار میرے پیغمبر فرماندے نے حضرت عیسیٰ قرب قیامت مسجد دے منار تے اترن گے سیڑھی لگا کر کے حضرت عیسیٰ نو نیچے اتارے آ جائے گا فجر دا ویلا ہوئے گا حضرت عیسیٰ مسجد دے اندر
اندر داخل ہون گے این کر کے والاں اندروں پانی دے قطرے گردے گون گے امام مہدی این کر کے مسلح تے کھڑے گون گے حضرت عیسیٰ نو آندیاں ویکھن گے مسلح چھڑ دین گے کہن گے حضرت عیسیٰ جی آؤ نہ سانو نماز پڑھاؤ ساڑھے امام بن جو اوے امتیا اللہ دی قسم اپنے پیغمبر دا غلام ہونا فخر محسوس کرنا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام جی دوان گے امام مہدی کہن گے اوے حضرت عیسیٰ جی آؤ نا اج سانو امامت کرا دیو نماز پڑھا دیو حضرت عیسیٰ کہن گے مہدی نماز تو پڑھائیں گا آج میں امام بن کے نہیں آیا آج میں محمد دا غلام بن کے آیا اللہ اکبر اللہ وہ کائنات دے لوگوں اسی اس پیغمبر دے غلام جس پیغمبر دا شہر ایڈا پیارے جن ایک واری ویکھ لیے وہ جناب بار بار ویکھن نو تڑپدا پے ترسدا پے آئے اللہ اکبر اللہ تے جن نہیں ویکھیا اللہ بار بار دا دل کردے دعاواں کردے خط چکدے اللہ کیڑا وقت آئے مکے قادری گوڈے مدینے قادری گوڈے میں مبلغ اسلام سفیر امن مفتی کفایت اللہ شاکر صاحب دا حکم پورا کراں تے گل ختم کراں او جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے جنہاں دا مدینے جانو دل کر درا گڈ کے کو سبحان اللہ پھر کو سبحان اللہ جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے جنہ مدینے نال پیارے اوڈے پیار نال مدینے دا نام لو جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی دل کر دے کھو جائیے قربان مدینے دے دل کر دے کھو جائیے قربان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے دعا کر لگا قبولیت دا وقت محبت نال کہہ دینا آمین اے مولا تیرا کی جامدہ ہر سال جے کر دے میں مولا تیرا کی جامدہ ہر سال جے کر دے میں ایسے سارے مجمع لئی سامان مدینے دے جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اور کیوں مدینے دے ارمان رکھنے کیوں دل کردہ مدینے پاک جانو کیونکہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا گئے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی عرصہ طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو گے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے اللہ تعالیٰ سانو انسان بھی بنائے
مسلمان بھی بنائے تے سونے محمد دا پکا غلام بھی بنائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.